گیئر دے وچ تے پانچ بھی ہو سکتے نے، چار بھی ہو سکتے نے، چھ سات بھی ہو سکتے نے، بیک بھی اٹھدا نا بیک، تسی بیک کیوں دے جہاز دے ہیلی کاپٹر دے جا اے نہیں انجن اے نو سیزو دا وی انجن ڈالیا جا رہا ہے، ٹربو گاڑی دا ڈالیا جا رہا ہے، بیڈ فورڈ دا بھی ڈالیا جا رہا ہے، یا وڈے تو وڈا بھی ہو کر انجن ہے تو ٹربو دا اور نو سیزو دا انجن ہے جو پا رہے ہیں، این دی کوئی بکرے انجن نے نہیں اے گوئی دے انجن نے بیک بھی اٹھدا ہے جال بیک بھی اٹھدا ہے نا صرف دے وچ جڑا دا سسٹم ہے نا ڈان والا او لگ گئے کیوں ڈانا کیسے ہے بٹھانا کیسے ہے لیوراں والے بھی نے تے بٹناں والے بھی نے اے بیک بھی اٹھدا ہے جال بیک پیچھے بھی اٹھدا ہے نا بیک نہیں بیک جا نہیں سکتا یہ اوپر جا سکتا ہے نیچے آ سکتا ہے آگے جا سکتا ہے ٹھیک ہے اس کا اتنی فنکشن ہوتا ہے